اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفا مادیا یاد جد آیا وفا مادیا یہ ماں دی عظمت کچھ نہیں ہوئے کو میرے کملی والے کو نہ پوچھے نوجوانوں 6 سال دی عمر میرے آقا دی جدو میرے آقا دی امی جان ڈر گئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے سرکار دا خون نکلے آئے کملی والے روندے روندے کعبے سے آگئے سارا دن میرے آقا کعبے والے بے کے روندے رہے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ ہوتی انج نکران جب کے کلیانا روتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ جدی طواف کعبہ کر رہے تھے آپ دے نال ایک نوجوان کعبے دا طواف کر رہے وہ دیکھن دے کہ مائی وڈیری بیٹھی ہے اس نوجوان نے کسے دسیا کہ آج جڑے تیرے نال بابا جی کعبے دا طواف کر رہے ہیں انہاں دا نام ہے عبداللہ بن عباس یہ نبی پاک نے چچا دے بیٹے نے یہ بڑے فقیر صحابی نے انہاں نے خبر الامہ کیا جاندہ اس امت دے سب تو بڑے عالم اس نوجوان نے خیال آیا کہ اے نبی کریم دے صحابی نے تے میں نہ کلو مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آواں عرض کی لے جب میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے میں چل کے آیا جنہاں گرم پتھراں دے اوتے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جاوے اب کہ حضور میں 6 میل سفر کر کے ماں نو کندھے تے اٹھا کے ہی میں طواف کروا رہا تو مسئلہ ہے پوچھنا کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا آپ نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں عرض کر رہا کہ میں ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے اج ماں دی خدمت دا حق ادا نہیں ہو گیا اج میں ماں دے احسانہ دے بدلے دے نہیں دیتے آپ نے فرمایا بیٹا سن میرا فتوہ آپ نے فرمایا جڑا تینوں جنم دیون لگیا تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن انہاں چوں ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو جڑا ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا اس ماں تے باپ دے سارے احساناں دے بدلے کون ادا کر سکدے اس واسطے اولاد کھری کی خدمت کر لوے او دا ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے تے انہیں اپنے ماں پیو دے احسان دے بدلے بھی ادا نہیں کیے تھے اس واسطے اللہ قرآن چ فرماندا وا بالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کری جا انہاں تے احسان کری جا پر احسان نہ جتلاویں تیرا کوئی احسان نہیں کیونکہ انہاں دے احسان دے بدلے جو پورے نہیں ہوئے آئیے میں قرآن شریف جو میں عرض کراں کہ قرآن پاک چلا کتھے ماں باپ دا کیویں تذکرہ پیا فرما دے پڑھیے قرآن بھائی اللہ نے رجاء فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير میں قرآن مجید یہ 4 آیتیں پڑھ گئے ان 4 آیات اللہ فرماتا ہے بالوالدین احسانا اپنی ماں دے اپنے باپ دے احسان کر اللہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل فرمایا سا بنی اسرائیل نے بھی حکم دیتا تے وعدہ لیا نہ کرو کہ اے بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ اللہ کو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے اپنے ماں تے باپ تے احسان کرو آؤ میں تو ہنو پہلے ایک گل بنی اسرائیل دی نہ سناواں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے اس کی
کی اللہ ہر نبی دا جنت کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میرا بھی کوئی جنتی گوانڈی تے میرا ساتھی ہوئے گا. نبی کریم علیہ السلام نے فرمایا جن نے محمد دا جنتی ساتھی دیکھنا ہوئے میرا عثمان غنی دیکھ لو ہے. او یار جدا گوانڈی چودھری ہوئے, جدا گوانڈی ایم پی ہوئے, جدا گوانڈی ہوئے ایم این اے, انہوں بڑا مان تے ناز ہوندہ ہے. میرا گوانڈی ایم این اے ایم پی اے تے وزیر ہے, میں نو ڈیل کوئی نہیں, میرا گوانڈی ہے. تے جدا گوانڈی کملی والا ہوئے او بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے بولی بھی لگے, پوچھا کوٹھی کنے دی, آکھا 1 لکھ دینار دی. تے نال ہی ایک ککھاں دی کلی پی دے تے پوچھیا او جڑی ککھاں دی کلی قریب وکدی او دا کنا مول ہے, آکھا 2 لکھ دینار. آکھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی. آکھا کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. سبحان اللہ, گوانڈ بڑا نیک. او اپنے گوانڈ دی وجہ تو اس واسطے مہنگی پہ وک دیئے کہ گوانڈ چنگا ہے. او یار ہمسایا چنگا ہوئے, گوانڈی چنگا ہوئے تو لوگ کہنے میں سوکھی گزر گئی جی, گوانڈی بڑے چنگے سن. گوانڈ بندہ ہوئے, ابو اللہ میرے نبی دا گوانڈی سی نا, چاچا بھی سی تے گوانڈی بھی سی. چاچی بڑی ظالمہ سی, کوڑا کرکٹ کٹھا کر کے میرے نبی دے گھر سٹ دی, ایڈا برا گوانڈ سی. گوانڈ برا ہوئے تے انسان دی زندگی عذاب بن جاندی ہے, گوانڈ چنگا ہوئے زندگی سوکھی گزر جاندی تے جیدہ گوانڈ کملی والا ہوئے. میرے آقا نے فرمایا عثمان محمد دا جنتی ساتھی ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بے ادبی تے گستاخی کرنے والے انہوں آپ فرمان رسول نظر نہیں آؤں. میرے آقا نے فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے. کون ہے جبالی نے فرمایا میرا عثمان او میں جنہیں کل جنت فرشتے بھی حیاء کر دے. الحیاء شعبت من الایمان, حیاء ایمان دا حصہ ہے. کہ عثمان او میں جنہیں کل اللہ بھی حیاء کرے. کون ہے جبالی نے فرمایا سارے حساب دے کے جنت جان گے, عثمان بغیر حساب جنت جاوے گا. عرض کیتی یا رسول اللہ عثمان دا حساب کیوں نہیں ہونا؟ فرمایا حیاء بڑی والا شرم والا ہے نا. جب میں عرض کیتی یا اللہ بڑی حیاء تے شرم والا ہے, انہی مخلوق دے سامنے کھلو کے دے کلو حساب نہیں دیتا جانا, ایدہ حساب کتاب معاف کر دے. میرے نبی نے فرمایا سباب تے میں دعا کیتی ہے کیونکہ شرم بڑی ہوندی, حیاء بڑی والا ہے تے اللہ نے سارے کلو حساب لے کے جنت بھیجنا ہے. میرا عثمان بغیر حساب ہی جنت جاوے گا. اچھا جنہیں کو رب بھی حیاء کرے, اور جڑا آوے تے نبی پاک اپنی پنڈلی تے کپڑا دے کے فرماون میں کو حیاء کی سوال تے کرنا, ان کو فرشتے حیاء کر دے. اچھا رب او دے کو حیاء کرے, فرشتے او دے کو حیاء کرن, نبی کریم او دے کو حیاء کرن. او کڈا بے حیاء ہے او جڑا عثمان دا حیاء ہی نہ کرے. پھر او بے حیاء ہے نا جڑا عثمان دا حیاء نہ کرے, جن کو سارے حیاء کر دے ہیں. او عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا لاڈلا ایسیاں حیاواں والا جنہیں ساری زندگی اپنا جسم بھی قدر بے پردہ نہیں بکھیا, غسل بھی کر دینے تے اکھیاں بند کر کے کر دینے. کسی نے پوچھا شریعت جب منع نہیں, اپنا جسم دیکھنا حلال ہے حرام بھی نہیں, تے اپنا جسم دیکھنا چھ قباحت کی ہے. فرمایا ان اکھیاں نال مکملی والا بکھیا. ہن حیاء ہوندی ہے میں اپنا جسم ہی کیویں دیکھاں کدھر اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے. کوئی ایسی حیاء والا عثمان غنی جو بے حیاء ہے نا جڑا عثمان دا بھی حیاء نہ کرے. میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لاہل الفضل اہل الفضل. حضور نے فرمایا عزت والے دی عزت کردا ہے, عزت والے دی عزت کردہ ہے. تو جے کسی نے ویکھو نبی پاک جو کسی صحابی دی بے ادبی تے گستاخی کردہ ہے, سمجھو بندہ بے حیاء ہے, بے حیاء انسان ہے. کون ہے دیوالی نے فرمایا حیاء تے ایمان دو ایسیاں چیزاں نے جدو ویکھو گے کٹھیاں ویکھو گے. فرمایا حیاء ہوئے تے ایمان ہوندے, ایمان ہوئے حیاء ہوندی ہے, حیاء چلی جائے ایمان چلا جاندہ ہے, ایمان چلا جائے تے حیاء چلی جاندی ہے. پتہ لگ گیا جڑا عثمان ورگے با حیاء دی حیاء نہ کرے او تے پلیوں حیاء بھی گئی تے ایمان بھی گیا. کہ جتے حیاء ہی نہ ہوئے تھے ایمان بھی نہیں ہوگا. تو گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ نبی عرض کی تھی یا اللہ میرا جنتی ساتھی کون ہوگا؟ اللہ نے فرمایا کہ او فلاں پنڈ دی فلاں بازار دی فلاں دکان تے کوئی کسائی ہے, وہ کسائی جڑا گوشت کر دینا وہ تھوڑا جنت ساتھی ہوئے گا. نبی نے خیال آیا میں نبی ہاں, اللہ نے کلام کرنا, وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تکلیمہ میری شان ہے, وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا میری شان ہے. او کیڑا جڑا کسائی ہو کے تے میرا جنت ساتھی. آپ نے خیال آیا مل کے نہ ہوا, ویکھا عمل کیڑے کردہ کہ جنت جناب نے نبی دا ساتھ عطا کیتا ہے. اللہ کے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے, کپور والی والے قرب و جوار دوان والے سارے
سارا دن چھپ کے ویکھدے رہے ویکھاں کیڑا عمل کردا او کی کردا ہے کہ جڑا گوشت لین واسطے دکان تے آندے نا او نرم نرم گوشت بغیر ہڈی والا گوشت رکھ لیندے تے ہڈیاں والا بیچ دے آپ کو خیال آیا یہ کوئی گل چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے گول بوٹی بغیر ہڈی والی جمع کر لیندے اللہ دے نبی موسیٰ کلیم سارا دن خدا اے عمل ویکھدے رہے شام تک آپ نے کوئی ایسی حرکت کوئی عمل نظر نہ آیا کہ جنت نبی دا ساتھی بن جائے وہ دکان بند کرن لگا تے آپ نے خیال آیا میں ہووے نہ تیرے گھر جاواں ادے نال جاواں دیکھاں گھر چ کیڑا عمل کردا رات مصلی تے گزاردا ہے آپ نے دے قریب آ کے آکھیا ویلیا میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا انہیں ویکھیا جدو نبی تے نبی او ہوندا جڑا بے عیب ہوئے جدے چ عیب ہوئے او نبی نہیں ہوندا عیب والا نبی نہیں ہوندا تے نبی چ عیب نہیں ہوندا تے جدی آکھی کہانی ہوئے او نبی تے نہیں نہ ہو سکتا کیونکہ نبی چ عیب نہیں ہوندا نہ کردار وچ تے نہ جسم وچ گرامی قدر حضرات نے جدو اللہ دے نبی دا حسن تے جمال ویکھیا نا انہیں عرض کیتی جی ایڈا سونا میرا مہمان بن جائے تے منوں کی چاہیے عرض کیتی حضور آؤ تسی میرے مہمان بن جاؤ گھر لے کے گیا حضرت موسیٰ کلیم نے جا کے آپ نے ڈرائنگ روم وچ بیٹھ کے بٹھا کے نا تے حضرت موسیٰ فرماتے ہیں میں مشاہدہ کر رہا کہ او اپنے گھر گیا تے نہ انہیں بیوی نال نہ بچیاں نال کسے نوں نہیں ملیا دیوار دے اوتے ایک تھیلی بھی لٹکدی انہوں تھیلی نوں اتاریا انہوں جدوں کھولیا تے دے وچ پرندے دی راہ ایک وڈیری جی مائی ہے انہیں اس مائی نوں بستر تے بچھایا او گوشت جڑا سارا دن جمع کردا جا بغیر ہڈی والا انہیں چولہا جلا کے تے اس پانی دے اندر گوشت نوں ابالنا شروع کر دیتا تے نال ہی آٹا گوندنا شروع کر دیتا ایک پاسے سالن پہ پکادا گوشت والا تے ایک پاسے آٹا پہ گھڑدا ہے جدوں سالن پکیا تے انہیں روٹی تیار کیتی اللہ دے نبی کریم فرماتے نے روٹی پکا کے انہیں سالن پیالے وچ لے کے وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اس سالن چ بھگوئے نرم روٹی کیتی جدوں روٹی نرم ہوگی سالن دے اندر شوربے دے اندر وہ پیالہ لے کے اس مائی دے قریب آیا اس روٹی انہوں نے اپنے منہ چ ڈال کے انہوں مزید نرم کیتا نرم کر کے پھر اپنے منہ چ نکال کے اس مائی دے منہ چ ڈال دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سارا عمل دیکھتا رہا اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب جو آواز ہے پتر پانی پلا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوانوں کسائی پانی لین چلا گیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا مائی دے لب پہ ہل دینے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کن لا کے سنیا مائی اردمی کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی آؤں مائی کہن لگی اللہ میرے پتر نے میریاں بڑیاں خدودہ کی دیا انہیں میں اپنے پتر نو دعا دنیا میرے پتر نو جنت حضرت موسیٰ دا ساتھی بناو دے اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کہ تو آدھا پتر جنت میرا ساتھی ہوئے گا میں تو آدھے پتر دے عملی بیکھنے آیا تو آدھی دعا قبول تو آدھا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے حضرت موسیٰ کلیم دا چہرہ لکھے آؤ کہ مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا اس مائی دنوں پرواز کر گئی نوجوان ادھر مائی فوت ہو گئی ادھر نوجوان پانی لگی آ گیا انہیں دیکھیا میری ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے بڑی دیر روندا رہا اٹھ کے کہنے لگا یون والے تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم تینوں کی میں پتا چلیا کہ میرا نام موسیٰ ہے انہیں عرض کی تھی سونیا بچپن تو ویکھدا رہا میری ماں ہر لمحہ دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ کلیم دی زیارت نہ کر لواں اج مائی تیرا چہرہ ویکھ کے فوت ہو گئی سینے لا کے فرمایا بچیا میرا ہی نام موسیٰ کلیم ہے فرمایا نوجوانا اللہ نے میں نے فرمایا تو میرا جنت ساتھی بنے گا میں نے خیال آیا کہ رائے عمل ہے کدی وجہ تو میرا جنت ساتھی بنے گا فرمایا سارا دن بیخدا رہا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیرے گھر آیا تیری ماں دیا خدمتاں ویکھیاں نالے تیری ماں دی دعا سنیے تیرے پتہ لگیا عمل دے ایسا کوئی نہیں اے ماں دیا دعاواں نے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت جنہوں امین الپیارے بولے سبحان اللہ پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا جنتی ساتھی ہوئے نبی دا
مقام ملتا ہے ماں دی خدمت دے نال، ماں دی دعا دے نال۔ یاد رکھے ہو کپور والی والے نوجوانوں، ماں ہوئے ولیہ تینوں خدمت کر کے جڑا ثواب ملنا نا، گناہگار ماں دی خدمت کر کے بھی وہی ثواب ملنا۔ جیڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ہے وہی ثواب گناہگار ماں پیاں دی خدمت دا بھی ہے۔ کیوں؟ انہاں دا معاملہ رب نال ہے۔ تیری جنت دوزخ ہوئی نہیں، خدمت کر لے تے جنت نہ کرے تے دوزخ ہے، بے ادبی ہو جائے تے دوزخ ہے، اور تیرے واسطے جنت بھی نہیں اور تیرے واسطے دوزخ بھی نہیں۔ میں دا ترجمہ کریا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، اتار دیندیاں نے دعا۔ جدہ عقیدہ میرے عقیدے نہ رہتا ہاتھ کھڑا کر کے کنوں ماں دیا دعا نے میں نہ مل کے پڑے، تار دیندیاں نے دعا ماں دیا، بھئی تار دیندیاں نے دعا ماں دیا۔ زندگی چے بڑے بڑے بلیوں نو ملے آؤ، میں زندگی چے بڑے بڑے افسروں نو ویکھے آؤ، میں زندگی چے بڑے بڑے عہدے تے مرتبہ والیاں نو ویکھے آؤ، جدوں میں کلیاں پکڑ کے پوچھے مقام کتھوں لینی، ہر ایک ریاں کا جے اتھرو آئے نے، مینوں تے زندگی چے سارے آکھیا سی صاحب اے میری ماں دیاں دعاواں نے، بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں، اے دعاواں ماں دیاں، بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں۔ یہ ماں دی عظمت کچھ نہیں ہوئے کو میرے کملی والے کو نہ پوچھے، نوجوانو 6 سال دی عمر میرے آقا دی، جدو میرے آقا دی امی جان ٹر گئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری۔ ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے، سرکار دا خون نکلے آئے، کملی والے روندے روندے کعبے سے آگئے، سارا دن میرے آقا کعبے والے بے کے روندے رہے۔ چاچا ویر حمزہ شکار کر کے گھرے آئے، نوجوانوں نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی، امیر حمزہ فرما دے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئیاں، کہن لگی اج کعبے کھلوں گزری سا، محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جان نے مارے آئے، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جان دے سرے تے کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے۔ کملی والے نے پھڑ کے سینے نال لایا، کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا۔ ربی لکھدہ نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے، اج کدے ماں زندہ ہوندی اے جے نکراں چ بیٹھ کے کلیاں نہ روندا، پر کی کراں جے باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں۔ نوجوان سباؤں سے میں پیا پڑھنا وا کہ روکے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں، یاد جد آیا وفاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، اتار دیندیاں نے دعاواں
नारे तकबीर, सभी बोलेंगे नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, ताजदार चूरा शरीफ। कपूर वाली वाले मां भावें बनी इसराइल दी होवे ते भावें मुसलमान दी। कपूर बोल हाँ भाई भाई वो कपूर वाली साढ़े करीब गुआंढ है तो पर मुंह दे उत्ते चढ़े चलो जो भी है तो कपूर ही जी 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 मैं बात कर मां दी शान सुनावा तो मैनू कई घंटे बल्कि जिंदगी गुजर जाए मां दी शान ते खत्म नहीं ना हो सकती भाई। पर मैं क्योंकि जी हदीस पाक के मैंने आख्या सुनाओ मैं उहदे ज़िमन ते एक गल अर्ज करना चाहता। जन्नत मां दे कदमां थल्ले अल जन्नत तहत अक़दामिल उम्महात, जन्नत मावां दे सारे बोलो जन्नत मावां दे कदमां थल्ले। ए तुहाडे पिंड जिहदे कोल कोई एक किला जमीन होवे वो किड्डा अमीर हुंदा है। लोग कहते हैं कोल एक किला जमीन है, फलां दे कोल एक मुरब्बा जमीन है। लाहौर जिहदे कोल बहरिया टाउन के अंदर 10 मरले का प्लाट होवे ना वो बंदा करोड़ापति होंदा। लोग कहते हैं बड़ा अमीर है, ये कोल 10 मरले का बहरिया टाउन च प्लाट है। वो जिहदे कोल 10 मरले का प्लाट होवे ओड़ी मान ते ओ माई कितनी अमीर है, जिहदे कदमां थले सारी जन्नत है। सुभान अल्लाह कितनी अमीर है माई भाई, कदमां थले सारी जन्नत है। पिंड में जिहदे कोल मुरब्बा जमीन होवे ते लाहौर जिहदे कोल 10 मरले का प्लाट होवे ना वो बड़ा अमीर होंदा ते माई ते आप बड़ी अमीर है। पर कदे गौर कीता जी नौजवानों वो माई जिहदे कदमां थले जन्नत है वो रोटियां ते बाबे दियां पकांदी है, कपड़े बाबे दे धोवे। सारी जिंदगी साडी मां साडे अब्बू दी जुत्ती भी पालिश करे, कपड़े भी धोवे, कपड़े प्रेस भी करे, खिदमत भी करे। पढ़े लिखे बैठे हो मैनूं सच्ची दस्सिओ जिहदे कदमां थले जन्नत है ओ माई जेड़े बाबे दा अदब ते एहतराम ते खिदमत कर दी, बाबे दी कितनी कुछ शान होवे। जिदियां मां भी खिदमत करे फिर बाप दी कितनी कुछ शान है, वो बाप दी कितनी को अजमत है। मां दी शान बड़ी बराओ बरा शक कोई नहीं। पर कुरान पूरा पढ़ के देख लो, अलिफ लाम मीम दी अलिफ तो लेके बन्नास दी सीन ते घेरे तक अल्लाह ने पूरे कुरान च मां दी शानां बड़ियां बयान कीतियां। पर पूरे कुरान च रब ने किधरे मां दी कसम नहीं चुकी। पर जदों आई ना अब्बू दी वारी, जदों आई ना बाबे दी वारी ते अल्लाह ने कुरान मजीद विच फरमाया ववालिदिन व मा वलद। अल्लाह फरमांदा मैनूं कसम है बाप दी, या अल्लाह तू ते लम यलिद व लम यूलद, तेरा ते बाप ही कोई नहीं ते तू किदे बाप दी कसम चुकना है। अल्लाह फरमांदा सारा जग मेरी कसम चुक दे, मैं तेरे बाप दी कसम चुक के दसना चाहना इस अब्बू दा हया करी, एदा रब भी हया करदा है। एदा हया करी, एदा रब हया करदे जेड़े बाप दी रब कुरान च कसम चुके। अज दा नौजवान कोठी पा ले बना ले, कोई गड्डी लै ले ते पिछे वो लिख के दिंदा है ये सब मेरी मां की दुआ है। मां ने दुआ की थी या अल्लाह मेरे पुत्र को कोठी दे, मेरे पुत्र को कार दे, ते अब्बू ने बदुआ की थी भाई। अब्बू ने भी तो दुआ की थी ना। उस कोठी से उस कार ते अब्बू का नाम क्यों नहीं लिखा, अम्मी का क्यों लिखा? सिर्फ ये सब मेरी मां की दुआ नहीं, उसे लिखी ये सब मेरे वालिदैन की दुआ है, ये मां बाप की दुआ है। मां दे उते शायरी भी की गई, मां दे उते नज़मां भी लिखियां गई, मां दी शान ते नात खाना ने भी कलाम पढ़े, नात खाना ने कलाम पढ़े, अदीबा ने अदब लिखिया, मुसन्नफीन ने किताबा लिख दित्तियां। पर बाप ते मजलूम रहा, बाप की शान च किसी कुछ ना लिखिया। क्यों? वजह है कि बाप बर्दाश्त कर जाता, बाप कहता चलो मां की खिदमत करते हैं मेरी खैर है, क्योंकि मर्द जरा हौसले वाला होता है। हालांकि मां ये बर्दाश्त नहीं कर सकती, पर बाप का हौसला होता है। पर कौन है दिवाली की जो वारी आई तो मेरे नबी ने रब के कुरान ने बाप को महरूम नहीं रखा। जो आई ना बाबे की वारी सुनावा, हाथ तो खड़ा करे जेड़ा घर में अम्मी नो अम्मी जी ते अब्बू नो अब्बू जी कह के बुलांदा है। वो नहीं भी कहते अल्लाह तौफीक देवे, उच्चा बोलो सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा उच्चा बोले अपने वालिदैन नो जी कह के बुलावे करे। या अल्लाह जेड़ा इस उच्चा बोले 5 वक्त दा बाद जमात नमाजी हो जावे। हुण जेड़ा इस उच्चा बोले उन्नी देर नींद ही ना आवे जब तक अमली वाले का दरूद व सलाम ना पढ़ रहा करे। कमली वाले ने फरमाया जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बार खुश हो के अपने बाप दा चेहरा वेखे। तवज्जो है? ये नहीं फरमाया अब्बू जी दे जेब च पैसे डाले सुबह सुबह खर्चा, अब्बू जी तुहाडे दिनदार नहीं, अब्बू जी दा हाल पूछा अब्बू जी की हाल है नहीं, अब्बू जी को सलाम करे नहीं, अब्बू जी दे कदम दबावे नहीं। करना की है? हुजूर ने फरमाया सुबह उठे
ابو جی سامنے آ جاتے ابو نے ویکھ کے خوش ہو جائے مسکرا دے بس حضور نے فرمایا اللہ کریم دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے اے پچھلے سال لکھاں حاجی حج کر کے آئے اس سال لکھاں جا رہے تے انشاءاللہ حج کر کے آواں گے اللہ سارے دے نصیب وچ کرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو حج دے بعد تے پوچھو حاجی صاحب حج کر کے آئیو لکھاں روپے لگا کے اتنے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو جڑا سعودی عرب والے تانوں سرٹیفکیٹ دیتا نا کہ اے سند حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گئے اس سند تے وکھاؤ حاجی صاحب کہہ رہے کوئی سند نہیں ملی کوئی سرٹیفکیٹ نہیں ملیا مینوں تے انہاں کوئی کاغذ نہیں دیتا کیوں یہ تو کسی نے پتہ ہی نہیں کہ حج قبول ہے کہ نہیں یہ تو رب نوں پتہ ہے کر آئے آپ قبول ہے کہ نہیں گارنٹی کوئی نہیں پتہ چلے کعبے گیا گارنٹی کوئی نہیں تو حج کر کے آویں قبول کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لانا فرمایا کعبے گیا حج حبرے قبول نہ ہوئے سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر ابو قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے یا رسول اللہ نے جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا نے فرمانا 2 حج دا ثواب ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حج دا ثواب او باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا بھائی او بولے جڑا ابو نال پیار کردا ہے اور اونچا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرے دے ماں مرے دے ماں بے مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے محمد بخشاؤ اے مک جاؤں دا جے میں لاؤں بھائی باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاؤں دا جے میں لاؤں اے میاں صاحب فرما دینے اے ربے اونا داوالی بھائی جنہ باغاؤں دے مر جاؤں مالی پھر ربے اونا داوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ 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 اے جڑا تیرے بیڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا ابو ہے تے مالی ٹر جاونا تے باغ اجڑ جاندے اے عید گزری تو سب ایک ہوئے گا کپور پور والیوں کے سارا تو اٹھا پہنے نوے کپڑے پاک عید والے دن خوشی عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے وہ عید دن نماز پڑھ کے گھر تھے نہیں گئے ہوں نے وہ ساری عید پڑھ کے قبرستان گئے لوگ عید خوشیاں پہ منا دیتے ہو قبران تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی انہوں نے عید خوشی بھی خوشی نہیں دے رہی انہوں نے ماں یاد آ رہی انہوں نے ابو یاد آ رہی سارا زمانہ عید منا ہے تو ماں پیار دی قبران تے بیٹھ کے روندے جنہ تے ٹر جاتے ماں دی قدر تے باپ دی کچھ نہیں کسی اس کو لو پوچھو جدے ٹر گئے رات نو سرانے چا سر دے کے روندے کوئی میں نے اونج بلاوے جی میں میری امی بلا دی سی کوئی اونج پیار کرے جی میں میرے ابو پیار کر دے سر پر یہ نہ ورگا کوئی ہوئے تے بلاوے نہ ورگا کوئی ہوئے تے پیار کرے نا میرے کو چند
چند دن پہلے میں دس رہا ہوں اکثر کہ میرے کو ایک بڑے رہے جو بابا جی کر سب بیٹھے سندھو برادران میں اس بابے نے پوچھا میں کہ بابا جی تہاڈی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھاں جی گزر گئی، غربت جی گزر گئی، پر پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ ٹر گیا، کوئی یورپ چلا گیا، کوئی یو کے چلا گیا، تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں، رب دے بڑے ہی بدل ہو گئے۔ پوچھا بابا جی کو تہاڈے دل دی حسرت ہو گئی؟ کہنے لگے نہیں اسی صاحب کوئی حسرت نہیں رہی، پتر نے رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں، کوئی غربت دا خوف نہیں، کوئی غم نہیں، غربت بھول گئی، دکھ بھول گئے سارے، رب دے بڑے فضل۔ میں ویکھیا تے بابے دی آنکھیں وچ موٹے موٹے اترو، میں پوچھا بابا جی ہوندے کیوں؟ اترو صاف کر کے کہنے لگے اسی صاحب ہور تے کوئی دکھ نہیں، پر کدے کدے دل کردا کدے ماں ہوے، کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے۔ کوٹھی چ جانا سارے نظری آتے ہیں، ایک ماں نظری نہیں ہوتی، دل کرتا کدے ماں ہو، یہ ٹر جانا تے دل کرتا کدے ہوئے اپنی ماں تے اپنے باپ نو اپنے گھر چ ملنا نہیں تے کئیاں نو ماں پیاں نو ملن قبرستان جانا پیندا۔ اس تو پہلے کہ تینوں اپنی ماں یا اپنے باپ نو قبرستان جا کے ملنا پوے، انہاں نو اپنے ویڑے چ مل لیا کرو، شام نے نال گھڑی دو گھڑیاں بیٹھیا کرو، انہاں دے دکھڑے سن لیا کرو۔ میری ملت دے نوجوانوں انہاں دے سامنے اچھا نہ بولیا جے تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں جاگیاں، تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے اپنی جوانی برباد کر چھوڑی۔ جڑا بابا ساری جوانی سعودی عرب گزار کے آندا اور 15ویں منزل تے جا کے گرمی چ دیہاڑی لاندا، اس واسطے بابا دیہاڑی لاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا نا، وہ میرا پتر اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے۔ تینوں گرمی تو بچانے واسطے تیرے باپ نے اپنی جوانی پردیساں چ گزار دیتی، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ وہ پتر جوان ہو کے جدوں باپ نو اکھیاں کٹ کے ویکھے نا، اس باپ نو ہارٹ اٹیک ہو جاتا، دا دل پھٹ جاتا ہے، ادھر تو برداشت نہیں ہوتا کہ یہ واسطے میں جوانی قربان کی تھی۔ وہ پتر وڈا ہو کے پوچھتا ابو جی تساں میرے لیے کیتا کی ہے؟ وہ چلیا جی نے تیرے واسطے جوانی قربان کر چھڈی، تو تے باپ دے پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، حضرت انس بن مالک حضور صحابی نے، انہاں دے شاگرد نے حضرت ثابت بنانی، بہت بڑے تابعین چ گزرے نے۔ آپ فرماتے ہیں میں کدھر بازار چ گزریا تے میں چوک وچ ویکھیا کہ نوجوان ایک بابے نو پیا مارے تے لوگ کٹھے ہو کے چھڑا رہے نے بابے نو، اور نوجوان ماردا ہے تے آپ فرماتے ہیں میں قریب گیا تے بابا لوکاں نو آکھیا لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جی۔ آپ فرماتے ہیں میں قریب گیا تے میں پوچھا باپ او نوجوان میں کہو تینوں حیا نہیں ہوندا اپنے بڈھے باپ نو چوک وچ پیا مارنے ظالما؟ تے بابا بول کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور کوئی نہیں نا، اس چوک میں بھی کدے اپنے باپ نو ماردا ہوندا سی، اج میرا پتر مینوں اوتھے لیا کے پیا ماردا ہے۔ ہر گناہ دا بدلہ رب قیامت کو لوے گا، مگر ماں تے باپ دی بے ادبی تے گستاخی دا بدلہ رب قیامت نو بھی لوے گا، دنیا تے بھی لوے گا۔ نہیں تو کسی مرتبے والے کو بیٹھ کے دیکھ لو، وہ کہندا ماں دی دعا ہے، ابو دی دعا ہے، کیوں انہاں دعاواں لئیاں تے جنوں زندگی چ ویکھو کہ برباد ہو گیا، سمجھ آئے جے پیچھے ماں باپ دی کو بد دعا رکھ دی۔ سویرے اٹھ کے ماں دے قدم چومتے ابو دے ہاتھ چومتے جا، اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے۔ سویرے اٹھ کے نہ دے قدم دے بوسے لائے، نہ دے ہتھاں دے بوسے لائے، کدے باپ دے ہتھاں دی چنڈیاں تے ویکھ، کدے اپنے باپ دی محنت تے ویکھ جڑے تیرے واسطے تیرے باپ نے کیتی۔ گرامی قدر حضرات، باپ کائنات دی کہ ایسی عظیم ہستی ہے، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اتنے تسی نوجوان بیٹھے ہو، کسے ایک نوجوان دی جیب وچ کوئی پرچی، کوئی سرٹیفکیٹ، کوئی سند، کوئی گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کسی کوئی گارنٹی، کوئی پیمانہ نہیں، کیونکہ پتہ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے۔ پر سید عالم نے فرمایا جو تو چیک کرنا ہوگا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، میرے نبی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے تو سمجھے خدا راضی ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہیں انہاں دا مفہوم سنا رہا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد، حضور نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے، ابو راضی تے سمجھ خدا راضی، ابو ناراض تے سمجھ خدا ناراض۔ جے تو چاہنا تیرا رب رسول تیرے تے راضی رہے، اپنی امی تے ابو نو راضی رکھیا کر، اے جویں راضی ہون اونج کر لیا کر، گھاٹا نہیں اڑا پاؤ، جویں راضی ہون اونج کر لیا کر۔ اکثر میں حدیث پاک سنانا، نوجوانوں نے آکھا جو حدیث پاک ضرور سنائیو، اس حدیث پاک واسطے میں تناواں دی میں تانوں سارا موضوع سنایا۔
صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آیا تے عرض کردا یا رسول اللہ میں تہاڈے عدل تے انصاف والی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا آیا. نبی کریم نے فرمایا بیٹا مقدمہ سناؤ کدی شکایت کر. اس نوجوان نے عرض کی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا آیا. کپور پور والے میرے آقا نے اس طرح اس نوجوان والے ویکھیا کہ میں تے ماپیاں دی شان سناون آیا, اے میری عدالت وچ باپ دی شکایت, اے کون ہے جڑا باپ دی شکایت کرن آ گیا؟ پر حضور چونکہ عدل تے انصاف والے نبی نا, ان اللہ یامر بالعدل والاحسان. کون ہے والی نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو. اس نوجوان نے عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن میری بیوی بچے نے تے میرا کاروبار بھی ہے تے یا رسول اللہ میں جڑی کمائی کرنا, میرے ابو جی میری کمائی جو تھوڑے پیسے میرے کو منگدے نے تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگیا کرے. میں اپنی اولاد پالا کہ اپنے باپ نو پالا. حضور میں اپنے باپ نو کچھ نہیں دے سکتا تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگیا کرے, میں نہیں کمائی دے سکتا. ہن مقدمہ تے پیش ہو گیا, مدعی تے آ گیا. سید عالم نے فرمایا صحابہ کون اس نوجوان دے باپ نو جاندا ہے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے, عرض کی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا باپ او فلاں مدینہ تو دور پنڈ وچ رہندے نے. نبی کریم نے فرمایا جا تے اس بابے نو بلا کے لے آ. اور نوجوان صحابی کے دروازہ کھڑکایا کہ بابا وڈیرا جڑا لاٹھی ٹیکدا ہے جدی کمر چھک گئی ہے, او دے ہاتھ پہ کھمدے نے, لکھ پہ کھمبے, پسینہ آ رہا ہے. بابا ڈولدا دروازے تک آیا تے آ کے پوچھدا جی تسی کون ہو تے کدھر آئے ہو؟ جان والے آکھیا بابا جی تانوں مدینے کملی والے میں بلا. سبحان اللہ. او میری ملت دے نوجوانوں جدا عمرے دا ٹکٹ نکلے کدے اس بندے دے جذبات ویکھے, او جدی حج دی درخواست نکلے کدے دے جذبات ویکھے جے. اور روندا تے لوگوں سینے لا لا کے کہدا مینوں کملی والے بلایا, او مینوں کملی والے بلایا. مینوں سچی 10-1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے اونوں تے کملی والے بلایا تے جدا دروازہ کوئی کھڑکا کے آکھے چل تینوں حضور کملی والے پہ بلاندے ہیں. اس بابے تے کی جذبات ہوں گے. کری صاحب بابا لاٹھی ٹیکدا روندا ٹپیا تے بابا رو رو کے آکھے نہ راواں تو صدقے جاواں جنہ تو کملی والے دا پیغام والے. نالے گلیاں چاوے تے نالے آکھے لوکو وہ جڑے نبی نو رب عرشاں تے بلا کے ملدا جے اس نبی مینوں بلایا جے, اس سونے مینوں بلایا جے. قافلے ہن حاجیاں دے جان والے نے نا, ویکھو حاجیاں دے جذبے. جڑا مدینے جاندے او مٹی چومدے, دیواراں چومدے لوگ, انہاں راواں تے پتھراں نو ویکھن جاندے. انہاں پتھراں حضور نو ویکھے, ہو سکدا کسے پتھر نو حضور نے بھی ویکھیا ہوئے. ساڈی نگاہ اس پتھر تے پے جے تے حضور دی نگاہ پئی. حاجی جاندے نالے چم چم آکھدے نے تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے. تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے. لکھ بار صدقے میں جاواں مٹیے مدینے دیے. نوجوانوں بابا لاٹھی ٹیکدا مدینہ طیبہ آیا, نبی دے دروازے چ آیا, کہن لگا السلام علیکہ یا رسول اللہ. کملی والے بابے نو قریب بلایا. بابا کہن لگا سنیا انہاں راواں تو والی جاواں جنہاں راواں تو سونے تیرا پیغام آیا ہے. میرے آقا نے فرمایا بابا میں تینوں اس واسطے بلایا ہے, دس نوجوان کون ہے؟ اس بابے نے جدو اس نوجوان ول ویکھیا او نوجوان نو کلیجہ تڑپ جائے گا. پتر ور جڑے ویلے باپ نے ویکھیا کملی والے نو کہن لگا سنیا اے نوجوان میری جان ہے, سنیا اے میرا پتر ہے, میری جان ہے, میری آنکھاں دی ٹھنڈک ہے. میرے آقا نے فرمایا بابا پھر آ جڑی تیری جان ہے انہیں اج تیری شکایت محمدی عدالت لگاؤ دیتی ہے. ادھر میرے آقا صحابے دے نال مکالمہ کر رہے, ادھر جبریل امین آ گئے. عرض کیتی کملی والے اللہ فرماندا بابے دے مقدمے دا فیصلہ بعد تے کرے آج. عرض کیتی کملی والے اس بابے نو جدوں تہاڈا پیغام گیا اے ٹردا مدینے تک آیا. رستے دے اندر انہیں اپنے پتر دے دکھڑے دے اندر کوئی شعر بھی بیان کیتے. اس بابے نو آکھو ذرا شعر تے سنا. میرے آقا نے فرمایا بابا میں سنیا اپنے پتر دے دکھاں وچ دکھ مرثیہ لکھیا ہے, بابا ذرا مینوں شعر سناؤ. بابا تڑپ کے کہن لگا کملی والا تو سچائی نبی ہے, کیونکہ وہ شعر دے اجے میرے کنا نے نہیں سنے, او تے میں اپنے دل چ دکھڑے
رکھے نے کملی والے دن انہاں دی بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا بابا نبی ہوندا ہی ہووے جڑا بیٹھا فرشتے ہووے گل عرشاں تو پار دی سنا دے وے نوجوانوں کریم آقا نے فرمایا بابا شعر سناؤ انہوں بابا اپنے پتر دا دکھڑا شعر جو سنان لگا بابا عربی دے شعر پہ پڑھدا ہے او ذرا سینے دے دل تے کنا دے نال میری گل سنے آج بابا رو کے کہنے لگا کملی والی آؤ جب میں جوان ہویا میری شادی ہو گئی ہر باپ دی طرح میں بھی دعاواں کردا رہیا یا اللہ میں ایک پتر دے دے میرے بڑے پہ دا سارا یا جاؤں کر دے یا اللہ میں صاحب اولاد کر دے عرض کی دی یا اللہ کا بیٹا یا تا فرما دے میاں صاحب فرما دے نا ایک پتراں دی اس ایک پتراں دی یہ ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میواں نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے عرض کی تھی کملی والے مکعبے دے پردے پھڑ گیا دی رات ویلے روٹا رہا عرض کرتا رہا کعبے والے کے پتر دے دے میں رات نے اٹھ کے سجدے چ دعاواں کرتا رہا ہوں یا اللہ مینوں ایک پتر دے دے عرض کی تھی سونے والا نے مینوں پتر دے دیتا یہ دنیا تے آیا مینوں پہلی بار گود چلے آ سونے آئے دنیا دی آیا میری جان بن گیا کملی والے ساری ساری رات میں دے سرانے بہ کے گزار دیتا رہا یہ روندا سی میں روندا سا یہ ہسدا سی میں ہسدا سا سونیا کدے بیمار ہو جاتا سی یہ دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاتا رہا اپنے منہ چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہا کملی والیا عرب دیاں پہاڑیاں کو پوچھ لے یہ پہاڑیاں کیوں نے سارا دھارا دن مینوں کدیاں تے چکے نہ پہاڑاں دیاں سیراں کراندا رہا اد کی دی کملی والیا انہوں اپنے بلے جو کھیڑ دا بیس کے میں زندگی دیاں بہاراں میں خدا رہے آؤ عرض کی دی کملی والے آؤ ایک جوان ہوندا گیا میری صدرہ جوان ہوندیاں گئی آؤ او بھی ویلا آ گیا جی کمر سیدھی ہو گئی میری کمر چھک گئی اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج ویلا آ گیا میرا کمائیاں کھا کے پلن والا اج میرے نبی دی بارگاہ وچ میری شکایتاں کردا ہے بابا روئی جا رہے آؤ بابے دا دکھڑا سن کے صحابہ بھی رو رہے میرے آقا بھی رو رہے نوجوانوں میرے آقا نو کچھ دا کملی والے آؤ میرے پتر نے میری کی شکایت کی دی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہتا میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ ہو مگیا کرے میں اپنی کمائی جو اپنے باپ نو حصہ نہیں دینا میرے بچے بھی ہو گئے میری جوانی بھی آ گئی میں پیسے نہیں دے سکتا میرے اپنے بھی اخراجات نے بابے دیاں چیخاں نکل گئی عرض کی تھی کملی والے آؤ کہ میریاں کمائیاں کھا کے پلن والا یہ دیاں کمائیاں جو جب میرے حصے مک گئے ہیں عرض کی تھی سونیا میں دے پیسے کی کرنے نے میں سنیا میرے آقا نے فرمایا ہے جدو بہنا تے بیٹیاں دروازے پہ آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں بہنا تے بیٹیاں نو کچھ نہ کچھ دے کے بھیجیا کرو عرض کی تھی سونیا وڈیرا ہو گیا یہ دیاں بہنا میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے یہ دیاں پھپھیاں میریاں بہنا بھی ملنے ہوندیاں نے کملی والیا کمر جھک گئی ہے سنیا بڑے پایا گیا ان کمان جوگا بھی نہیں لے آؤ یہ کمائی جو تھوڑے پیسے لے کے یہ تے اپنیاں بہناں نو دے دینا یہ پھپھیاں نے دیاں بہناں نو بیٹیاں نو دے دینا کملی والیا میں دی کمائی کی کرنی ہے بابا ہاتھ جوڑ کے کہنے لگے سنیا جو دل کا دا جے فیصلہ کر دیا آجے آج تو بہت میں بھی کمائی نہیں لوا گیا یہ میریاں کمائیاں کھا کے پلن والا آج میریاں شکایتاں میرے نبی دی بارگاہ دے کر رہا ہے میرے آقا اٹھ کے کھڑے ہو کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مرن والے نبی دعاواں دیندا ہے آج میرے نبی نے نبو ساتھ جلال لے آیا میرے آقا نے اس نوجوان دے سینے تے مکہ ماریا مکہ مار کے فرمایا سنو باپ دیاں شکایتاں کرنے والے آؤ فرمایا محمدی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو پاپے دے تیرا مال بھی پاپے دا